ایہہ جناب لزانیاں بن گئیاں نیں۔ ایہدی موٹائی چیک کرو۔ گرم چیزاں۔ نہیں، نہیں، یوٹیوب تے۔ السلام علیکم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دا ولاگ کرنا سٹارٹ۔ مینوں پوری امید ہے تسی ٹھیک ہووو گے اور ساڈی دعا ہے کہ اللہ تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے معذرت اگے دی طرح کہ میں بڑے مہینے بعد تہاڈے سامنے اپنا بوتا شریف لیا رہیا۔ تے اوہ کسے ہور ویڈیو چ ڈسکس کراں گے کہ میں کس واسطے ویڈیو نہیں بنا رہیا سی۔ جیسا کہ تہانوں پتہ ہی ہے کہ تسی دوجیاں ویڈیو ویکھی نیں کہ میں اٹلی چ موجود ہاں تے اس ٹائم سکول جا رہیا۔ تے میں کہیا چلو اج ولاگ اس واسطے بنا رہے ہاں کہ کیونکہ اسی جیہڑے کزن نا اج رات نوں اکٹھے ہو رہے ہاں سارے، جنے وی کزن نیں۔ اسی اتھے کزن ہے واں 12، 14 تقریباً، چاچو نوں وچ ملا کے۔ تے اسی اج اکٹھے ہو رہے ہاں۔ اج اسی وچ بنا رہے ہاں لزانیاں۔ صرف جیہڑے کزن اوہ اکٹھے ہون دے۔ تے اتھے اسی بنا رہے ہاں لزانیاں۔ لزانیاں اٹلی دی بہت مشہور جیہڑی ہے نا اک ڈش ہے۔ تے لیکن ایہدے وچ اٹلی وچ جیہڑی اٹلی دی ریسپی ہے، اوہ اک ہور طریقے دی ہے۔ اسی فیر مسلمان ہاں، اسی فیر اوہ چیزاں نہیں پانیاں جیہڑیاں پاندے نیں، تے اسی فیر اک ہور طرح دی بناندے ہاں۔ اوہدے وچ وی بڑا کجھ پیندا ہے، تے اوہ بناندے ہاں۔ نالے کزن اکٹھے ہونے نیں، تے اوہناں نال وی تعارف کراواں گے اگر ہو سکیا تے۔ تے اج ویڈیو تسی ویکھنی، اوہ ودی شارٹ ہی، تے لیکن میں کہیا چلو اج ولاگ سٹارٹ کرنے آں۔ لیکن ہن تھوڑا سکول پڑھ آویے، زبان سکھ آویے، تے فیر ملنے آں تہاڈے نال۔ اجے نمبر ہے کیہدے کول؟ ہے نمبر؟ اوہ چاہیدا نا، اوہ چاہیدا نا۔ او جی۔ ویرو، ادھر ویکھو۔ یو۔ یس۔ پیار نال۔ ایہہ سب توں پہلاں پتیاں رہنیاں نیں تھلے، سب توں پہلاں۔ شیف علی عثمان۔ ہالی گالیا نہ ہو جائے نیچے۔ ایہہ ریسپی جناب ریڈی ہو رہی ہے لزانیاں دی۔ ایہدے وچ میدہ پایا، مکھن پایا۔ مکھن، میدہ اور ٹماٹر وغیرہ پائے نیں۔ دودھ دے ترے ڈبے۔ دودھ تن ڈبے۔ اس توں بعد ایہہ قیمہ ریڈی ہو رہیا ہے۔ ایہہ قیمے دے تھلے جیہڑی لہر لگی ہے، کس چیز دی؟ ایہہ پتیاں نیں پاستے دیاں۔ پاستے دیاں پتیاں۔ اچھا۔ ایہنوں کہندے لزانیاں واسطے میں سپیشل بنائی۔ لزانیاں واسطے۔ اچھا، اچھا۔ چیک کرو جی۔ ایہدی تھک چیک کرو، تھک۔ ایہہ دیکھیا جی تھک۔ ایہہ اُتے قیمہ پے رہیا۔ مطلب ایہہ لزانیاں دی جیہڑی تھلے لہر ہوندی ہے نا پتیاں دی، اوہ تھلے لانی ہے، اُتے قیمہ لانا ہے، اُتے فیر ایہہ تھوڑا جیہا سبزی وغیرہ لگے دی۔ ایہدی لہر تقریباً کہہ لو کینڈ تے جسے ریڈی ہووے نا، اینی موٹی لہر ایہدی بن جائے دی۔ تے اوہ بڑی ٹیسٹی، بڑی بہترین ہوندی ہے۔ فرماجو۔ ادھر ہے فرماجو جیہڑی ہے نا اوہ کٹنگ ہو رہی ہے۔ Mozzarella, mozzarella. Mozzarella. ایہہ اج اسی کزن اکٹھے ہوئے ہاں تے پاکستان ایہنوں کہندے چیز، اتھے کہندے نیں موزریلا۔ موزریلا۔ جا۔ کجھ کزن آ رہے نیں تے کجھ آ گئے نیں۔ ایہہ قیمے دے اُتے فیر تہہ لگ رہی دی۔ بس، بس۔ ایہہ دیکھو لگی۔ ایہہ دوبارہ صاف کر لو۔ ہونی صحیح۔ پہلے قیمے دی تہہ۔ اوکے۔ فیر اُتے جیہڑی وائٹ ساس بنائی ہے۔ وائٹ ساس، اوکے، اوکے۔ ایہہ اوہناں دی تہہ۔ اُتے ایہہ موزریلا پے رہیا۔ پاکستان مطلب چیز۔ چیز پے رہی ہے۔ جے پاکستان اپنا بزنس کھول دیے نا، تو بڑے پیسے نے۔ تسی سانوں کمنٹ وی کرنا کہ کیسیاں بنیاں نیں اینڈ تے۔ فیر ایہدے بارے سوچنا کہ پاکستان اک ریسٹورنٹ ہونا چاہیدا۔ جمی، ایہدے اتے لا۔ قیمے دی، اوہدی پتیاں دی۔ اچھا جناب، ایہدے اتے دوبارہ فیر اسی پتیاں لانیاں نیں۔ ایہہ ہن اسی دوجی جیہڑی ایہہ تہہ نا، اوہ شروع کر لیا۔ مطلب سب توں پہلاں پتیاں رکھیاں نیں، اوہدے اتے قیمہ، اوہدے اتے جیہڑی سوس بنائی اوہ لائی اے، اوہدے اتے چیز سٹی اے، ایہہ تہاڈے سامنے۔ اوہدے اتے ہن فیر اسی ایہہ جیہڑی پتیاں دی تہہ نا، ایہہ لا رہے آں۔ اس توں بعد فیر اوہدے اتے قیمہ لگے دا، فیر جیہڑی سوس بنائی اوہ لگے دی، فیر اوہدے اتے موزریلا لگے دا، مطلب پاکستان جیہنوں چیز کہندے نیں، فیر مکمل ہو جائے دی۔ مطلب کہ دو تہواں تے چھ سٹیپ، دو واری، اک سٹیپ دو واری، چھ تہواں بن جان دیاں تے بڑی بہترین۔ ایہہ ہن ایہدے توں دوبارہ اسی نا قیمہ فیر لاواں دے۔ ایہہ ویکھیا جے، قیمہ اسی دوبارہ فیر لا رہے آں۔ ایہدے اتے فیر اوہ جیہڑی سوس بنائی اے اوہ لگے دی، فیر اتے چیز لگے دی، فیر ایہدا اینڈ ہو جائے دا۔ فیر ایہنوں فرماجو، سوری، فرن وچ رکھنا اے تے ایہنے تیار ہو جانا بالکل بہترین کر کے نا۔ تے جسے بن کے آوے دی بڑی بہترین لذیذہ۔ اچھا، ایہنوں ہن فرن چ رکھنا اے۔ میکسیمم کنا ٹائم؟ میکسیمم 25 منٹ۔ 25 منٹ، میکسیمم ادھا گھنٹہ ایہنوں فرن وچ رکھنا اے تے فیر ایہنے ریڈی ہو جانا اے۔ نہ، نہ۔ ایہہ جناب، ایہہ تیسرا ٹرے ٹر گیا۔ ایہنوں تقریباً میکسیمم اک، دو تے ایہہ تن۔ ایہنوں ادھا گھنٹہ رکھنا تے فیر ریڈی ہو جانی۔ چلو۔ ترے ٹرے نوں پونا گھنٹہ لگ جاندا۔ پونا گھنٹہ لگ جاندا میکسیمم۔ تیار ہو گیا ترے نوں۔ ان کا بھی کلر چینج ہونا شروع ہو گیا۔ یہ میکسیمم ریڈی ہیں، یہ ریڈی ہیں بالکل۔ جناب ریڈی ہو گئی بالکل، ویکھیا جے، لزانیاں ریڈی ہو گئی نیں۔ ایہہ ٹیبل وی بالکل ریڈی اے۔ ایہہ ہن کٹنگ ہو رہی اے۔ ایہہ جناب لزانیاں بن گئیاں نیں۔ ایہدی موٹائی چیک کرو۔ لے لو۔ نہ، اٹاں دیاں سلاد ہی بس۔ اگے آکھنا تو گرم چیزاں۔ نہیں، نہیں، یوٹیوب تے جانی۔ ایہہ وائرل ہونے والی اج کل۔ اچھا جناب، اسی جیہڑیاں لزانیاں نیں اوہ اسی کھا رہے آں۔ ہن جھٹ بیٹھے آں، گپ شپ لائی اے، کزن وغیرہ آئے نیں تے ہن ایہہ نا چاہ دھری اے، اک پاسے چاہ اے تے اک پاسے قہوہ، پشاوری قہوہ۔ تے بہترین، میں تہانوں ایہدا وی دکھانا واں قہوہ کس طرح دا بندا اے۔ چاہ تے چلو ساڈا نارمل ہی اے، تسی ویکھدے ہی او، لیکن اسی جیہڑا قہوہ بنایا نا، اوہ پورا میں کہنا بڑا زبردست اے۔ تے لزانیاں توں بعد ایہہ ہو جے۔ تے ایہہ جناب قہوہ، پشاوری قہوہ۔ ایہدے چ بڑا جیہڑا مال پیا نا سردیاں والا، یورپ وچ سردی بڑی پے رہی اے۔ تے ایہہ چاہ اے، چاہ تے چلو نارمل اے۔ ایہدے چ الاچی، اس توں بعد تیز پتہ، ادرک، اس توں بعد ایہہ جیہڑا اپنا پشاوری قہوہ اے، دال چینی، لونگ، اور ایہہ سارا کجھ پیا اے۔ تے پشاوری قہوہ جیہڑا نا، اوہ سونگی وغیرہ پئی، سارا کجھ، سونف وغیرہ۔ ایہہ جسے بن کے ریڈی ہوندا، فیر تہانوں دسنے آں۔ ایہہ جناب ساڈا پشاوری قہوہ وی نا تیار ہو گیا بالکل۔ ایہدا تسی کلر چیک کرو تے ایہہ کلر چیک کرو۔ ایہہ نال اسی رکھی شہد، ایہہ نال اسی رکھی شکر، پورا دیسی ماحول، فل انجوائے یورپ وچ۔ ایہہ نال منڈے انجوائے کر رہے نیں۔ لگی شغل لان، تاش کھیڈدی عوام۔ نال ماکھی وی ہے، شکر وی ہے، نیمبو وی ہے۔ اچھا، میرے کول پتہ نہیں لگدا کوئی۔ چھٹیاں بڑیاں کر لئیاں، ہن کم کر لو نا۔ کوئی نہیں کیتیاں۔ 10-15 چھٹیاں کر لئیاں، اگے جے۔ ساڈا جوں ہی کم شروع ہویا، نال چھٹیاں شروع ہو گئیاں۔ ساڈی کل آخری ہے نا۔ ماشاءاللہ۔ ساریاں دی یار، نہیں، ایہہ وی ہے۔ جی جناب، اچھا جناب، اسی لزانی شانی جیہڑیاں نا، اوہ کھا لئیاں نیں۔ لزانیاں بڑیاں بہترین بنیاں سی، تسی ویڈیو چ ویکھ لیا ہونا اے۔ تے اوہدے بارے اگر تہانوں کوئی ریسیپی چاہیدی ہووے تے مینوں کمنٹ کر دیو، میں کوشش کراں گا کمنٹ وچ ہی تہانوں اوہدی پوری ڈیٹیل میں چاچو دے کول لے کے، زیو دے کول لے کے، زیو ایتھے کہندے نیں اٹلی وچ چاچو نوں۔ تے اوہ جے لزانیاں جیہڑیاں نا، ایہہ ریسیپی جیہڑی اے نا، ایہدے ایکسپرٹ ساڈے زیو ہی نیں، چاچو ہوری۔ تے اوہناں نے بنائی سی۔ ایتھے ساڈی فیملیاں جنیاں وی رہندیاں نا، اگر کسے وی گھر بنانی ہووے نا، تے اوہ چاچو نوں بلاندے نیں۔ اوہ ایکسپرٹ نیں، پہلی واری اوہنے بنائیاں سی تے اوہ بڑے ایکسپرٹ نیں۔ اگر تہانوں اوہدی ریسپی چاہیدی ہووے، میں دس تے چھڈی اے، لیکن اگر کوئی کسے نوں صحیح سمجھ نہیں آئی تے اوہ کمنٹ چ پچھ سکدا اے۔ میں کوشش کراں گا کمنٹ چ میں پچھ کے چاچے ہوراں دے کولوں تے میں تہانوں دس دینا۔ اگر ہو سکے تے میں ویڈیو بنا لاں گا چھوٹی جیہی اوہدے بارے، جیہڑی وی مطلب بنا کے نہیں، اونج ریسپی، مطلب اوہدا جیہڑا کے کے پیندا حساب کتاب، اوہ میں تہانوں شیئر کر دیاں گا۔ تے بڑی بہترین جیہڑی ایہہ ڈش اے، بڑی بہترین اے، کیونکہ ایہدے چ مطلب سردی دے جیہڑے ہے نا میوہ جات، اوہ بڑے نیں۔ سوجی، میدہ، ددھ، مکھن، ایہہ ٹکڑے پیس اچھے جیہڑے کیتے سی نا، ایڈے ایڈے پیس سی، تے اوہ کہہ لو کہ اک بندہ کھائے نا تے اوہ رج جاندا اے۔ بہت مشکل اے کہ دوجی وار منگے، تے کیونکہ ایہدے وچ میوہ جات ای بڑے پئے نیں تے موٹائی وی اینی ہو جاندی اوہدی جیہڑی ایہہ لزانیہ دی، اوہ بہت ہیوی ہو جاندا کم۔ تے معذرت، تہانوں کزناں نال اسیں نہیں ملا سکے۔ ویڈیو وچ تے آ گئے ہونے نیں، لیکن چہرے نال تے میں ناں نال نہیں ملا سکیا۔ اوہ اسیں فیر شغل لان لگ پئے سی تے سارے کزن اکٹھے ہوئے سی۔ ایتھے فیر کدے کدے اکٹھے ہونا پیندا اے۔ اونج تے رہندے اسیں نیڑے نیڑے ای آں سارے کزن، گھر ساڈے کولے کولے نیں، لیکن مین ایتھے کماں دا مسئلہ، کیا پتہ دوجے جیہڑے کزن نیں اوہناں دی شفٹ رات دی ہووے تے بھائیاں دی شفٹ پہلے دی ہووے، اوہ فیر بہن دا حساب کتاب نہیں رلدا۔ ایتھے زیادہ تر یا ایسے، سوری، اتوار والے دیہاڑے تے یا کوئی فیستہ ہووے، فیستہ مطلب پاکستان کوئی دیہاڑا جیکن ہوندا اے، اوہ سارے کتے چھٹی ہوندی، فیر کوئی سارے مل کے بہنے آں اسیں، اونج نہیں، مشکل اے بہت۔ تے فیر انشاءاللہ کسے دن اکٹھے ہوواں گے کزن، تے فیر اسیں تہانوں اوہناں دا چہرہ وی دساں گے۔ چہرے تے تسیں دیکھ لو، لیکن تہانوں نہیں پتہ اے کہ ایہدا ناں کی اے، ایہدا ناں کی اے۔ تے فیر ساریاں دا تعارف تہانوں کراواں گے انشاءاللہ۔ تے ملنے آں فیر نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے، اور ایہہ ویڈیو نوں شیئر کرو، لائک کرو اور کمنٹ کرو اچھے اچھے، اور جنا ہو سکے اپنی فیملی نال شیئر کرو تاکہ اوہ وی انجوائے کر سکن میرا ولاگ دیکھ کے۔ امید اے کہ تہانوں اچھا لگا ہونا اے۔ اوکے، ملنے آں فیر، اللہ حافظ۔